دیکھ لے بھولیا، توں چلے گیا، اسیں تیرے کول آ گئے۔ توں تے ہن آرام کری جا رہیا، سانوں آرام کرن دیندا ای نہیں۔ سانوں آرام کیہنے کرن دینا؟ ساڈا تے یار پھکو ہیگا ای۔ پھکو ہن لے کے آئے گا تے فیر ای اے مال۔ ایہہ خالی ٹکا ہن میں کی کرنا ہیگا؟ پھکو آئے گا تے گل بنو گی۔ توں وی آرام نال پیا، یاسین وی آرام نال پیا۔ او بھیڑیو، تسیں آپس تے گل کرو، اسیں تے چلو مرے آں۔ جیوندے بندے دی وی کوئی زندگی نہیں۔ باہر جانے سانوں کوئی ٹکن نہیں دیندا۔ ایتھے آؤنے آں۔ توں سنا طفیل۔ او جھلیا اے۔ او بھیڑیا، پاسا ای لے لے کوئی۔ چھلے۔ لگدا پھاکو آ گئی۔ کتھے ای او؟ پھاکو۔ او کتھے آ یار توں؟ چلو نہیں دسدا تے نہ سہی۔ چھلیا۔ ہاں؟ او ٹھہر جا، ہوش پھڑ۔ آ تیرا نشے نے بیڑا غرق کیتا پیا۔ چھلیا، اک تے توں اچی تھاں تے بہنا، مینوں نیواں بہا لینا۔ پتا نہیں توں میں تیرا بیت ہو گیا۔ اچی تھاں تے یاری لائیے تاں گھر چ آلو گوبھی پکدی اے۔ صحیح گل آ چھلے۔ چھلے، کتھے آ اوہ؟ دوائی؟ لیا اورے۔ چھلیا، آہ کی آ؟ او یار، اوہدی منشے دی شادی آ، تیار نہیں ہونا؟ آہو یار، ایہہ صحیح آ۔ ایہہ کتھے لائی دا چھلے؟ ایہہ گٹے تے لائی دا، منہ تے ای لائی دا۔ اچھا، تے اوہ پھڑا نا آپاں دوائی دے یار، اوہنے توں کی کرنے؟ چھلیا، ڈاکٹراں نوں وی اوہناں ناڑاں دا نہیں پتا جنہاں دا سانوں پتا ای۔ ہن تسیں ہوئے جدی پشتی ڈاکٹر۔ ہاں جی۔ ایہناں ڈاکٹراں نے ڈگریاں لئیاں۔ ہاں جی۔ ہوش پھڑ، اوہ مر گئے بھائی۔ نہیں یار، 1 منٹ، ہو جاندا۔ مینوں تاں پتا۔ ہنے ای ہو جاندا یار۔ چھلے۔ ہاں۔ چھلے اوئے۔ چلیں؟ آہو یار۔ جان لگا کنڈی لا جائیں۔ اٹھ پے، آپاں کٹھے ای جانا یار۔ اٹھ پے، ساری طاقت لگ گئی اے چھلیا۔ پہلے توں اٹھ جا، فیر مینوں آرام کرن دے۔ چھلیا، اٹھ جا، جے تیری ناڑ لبھن تے 3.5 گھنٹے لگنے۔ تیری ناڑ کتے سوکھی لبھ جاندی۔ پھکو۔ لیا چھلیا، لیا ٹیکا لائیے۔ ایدھر لا وے۔ چھلیا، بانہہ اگے کر نا۔ اوئے آ کتے ای او؟ چھلیا، تیرا ہتھ بڑا ہور طرح دا ہو گیا یار۔ چھلیا، انگلاں کسے نے لاہتیاں اگیوں؟ السلام علیکم۔ چھلیا، اوہ گل نہیں رہی تیرے ہتھ دی۔ تیرے ہتھ چ ہے وی کجھ نہیں تے بند وی نہیں ہون ڈیا چھلیا۔ کی کیتا ای؟ پہلے مینوں ٹیکا لا۔ ٹیکا لایا نے چھلیا۔ ٹیکا لا، ہوش پھڑاں گا فیر۔ چھلیا، تیری ناڑ کداں میں لبھاں یار؟ ایتھے یونین کونسل درخواست دے، جیہڑا علاقے دا ناظم آ، اوہنوں لبھ جانی اے۔ چھلیا، میں حیران آں، توں جے کتے بیمار ہوئیں، ہاں۔ تے ڈاکٹر کول تے ٹیکا نئیں او لگنا، تیری ناڑ دسدی ای نئیں کوئی۔ پھکو، تینوں تے پتہ بھوانی کردے ہیگے آں۔ شدیا، تیرا پیر کداں دا ہو گیا؟ شدیا، توں پیر والی تھاں تے ہتھ لوا لیا وا، ہتھ والی تھاں تے پیر لوا لیا وا۔ آہ نشے نے تیرا بیڑا غرق کیتا پیا، توں چھڈ دے۔ کیوں، کی ہویا یار؟ تینوں ہتھ پیر دی تمیز ای نئیں رہی۔ شدیا، ایتھے دندی وڈھ، فیر ناڑ اگے آئے گی۔ ایتھے ودھ جاندی۔ ایداں۔ اوہ نئیں جاندا۔ شدا جی، کناں تے لوا لو تسی۔ ایہہ چھیتی دسدے ای، مینوں تیری کوئی شے نئیں دسن ڈئی یار۔ او شدیا۔ مینوں اک گل دس۔ شدیا، چٹی جیہی شے دسی، اوہدے کڑیاں چ ٹیکا لائیے۔ اوئے اکھ ای او! ایہہ اکھ آ؟ تے مینوں دس تے دے یار اکھ آ۔ پھکو۔ ہاں۔ اک مینوں گل دا جواب دے۔ تینوں جواب آ، میں تینوں ٹائم نئیں دے تا۔ ویرے، توں ایویں کھجل ہوندا پھریں وی مینوں جواب منگیا، اوہنے دتا ای نئیں۔ میں تینوں دے تا ای جواب ای میرے ولوں۔ اور تینوں ایہہ گل دس دیواں، میرے ولوں تے سوکھا جواب ہو جاندا ای۔ میرا رشتہ ویکھن گئے، اوہناں نے کہیا، "منڈا کی کردا؟" اگوں ساڈے ماں پیو نے کہیا، "اوہ پائلٹ ہیگا۔" اوہناں نے کہیا، "تینوں جواب اے۔" جواب ہو گیا۔ اوہ میں بیمار ہویا۔ ڈاکٹر صابر ساڈے محلے دے وچ، اوہدے کول لے گئے۔ اچھا۔ اوہنے کہیا، "ٹیکا بعد چوں لاواں گے، پہلے ایہنوں جواب اے۔" میں جتھے وی گیا، مینوں جواب ہو جاندا۔ تے توں میرے کول جواب منگیا، جواب تے بھرے پئے نیں۔ جواب اے تینوں چودھری۔ مینوں اک گل دس۔ کیہڑی گل؟ توں نشہ کیوں شروع کیتا؟ چل نہ دس۔ نہ دس ہوئی پر، نہ دس۔ جی میں، توں پچھیا ای اے تے دسنا یار۔ اٹھ کر۔ ارے میں ایتھے لت اگے کریں، کھوہ کے آ اٹھنا میں۔ اٹھ۔ اسی اک دوجے دے کم نئیں نا آؤنا۔ شدیا۔ فیر ساڈی انسانیت مر گئی۔ صحیح گل اے۔ اسی اک دوجے دے کم آؤنا۔ ہاں۔ تے فیر۔ شدیا، نشہ کوئی بندہ خوشی نال نئیں کردا۔ میں خوشی نال کیتا پہلا نشہ۔ توں خوشی نال کیتا؟ با خوشی آیا سی۔ تینوں خشکی بہت آ، توں تاں خوشی نال کیتا۔ خوشی آیا سی تے فیر کی ہویا؟ اوہنے مینوں کہیا، "شدیا، ہاں، جدوں توں ٹیکا اک لائیں گا نا، توں ستویں آسمان نوں کراس کر جائیں گا۔" واہ، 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 بہت اچھا۔ بڑا F-16 دا ٹیکا لوایا تینوں۔ اوہ ٹیکا اوہنے فیر صحیح نئیں لایا۔ اچھا۔ تن کو آسمان میرے کول کراس ہویا۔ اچھا۔ باقی نئیں ہویا۔ ٹیکا صحیح نئیں لایا۔ مینوں دس، توں نشہ کیوں شروع کیتا؟ میں؟ نہ دس۔ پھکو، نہ دس۔ شدیا، تینوں جواب اے اس گل دا۔ چل ٹھیک۔ شدیا، جدوں فرق پیندے آ نا، بندے بندیاں چ فرق پاؤندے۔ دلاں چ پے جاندے آ۔ بھرا بھراواں چ فرق پاؤندے۔ پے جاندے آ۔ رشتے دار رشتے داراں چ فرق پاؤندے۔ ہاں۔ ماڑے بندے نوں کوئی نئیں او پچھدا۔ ہاں۔ جیہدے کول پیسے، گڈیاں، اوہدے اگے سلوٹ سلاماں کردے آ، اوہنوں ویاہواں تے کہندے، "بھاجی، تسی روٹی کھادی اے؟ ہور کوئی شے چاہیدی اے؟" ماڑے بندے نوں کہندے، "ٹھہر جا، اوہناں نوں کھا لین دے، توں کیہڑا کتے چلا ایں؟" شدیا، میں جدوں نا سکولوں آیا شدیا، ہاں۔ پہلے دن سکولے گیا، ہاں۔ پہلے دن واپس آیا۔ ہاں۔ میری امی نے روٹیاں پکائیاں شدیا۔ ہاں۔ شدیا، میں چھوٹا سی۔ ہاں۔ وڈا بھرا جیہڑا وا، اوہدیاں لنگاں وی میرے توں وڈیاں سن۔ ہاں۔ میں روٹی کھان لگا، تھکیا وا بہتا سی شدیا۔ ہاں۔ امی کہندی، "اٹھ جا، تیرے وڈے بھرا نے کھانی۔" ہاں۔ اوہ روٹی پہلے اوہنوں دے دتی، مینوں بعد چوں دتی۔ مینوں اودوں ای پتا لگ گیا، شدیا، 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 میں تے اجے کہیا ای کجھ نئیں۔ میں ہمدرد ہاں۔ اچھا، شدیا، اودوں پتا لگ گیا سی نشئی ہویا۔ بابا جی ویکھو نا بئی پہلی روٹی اوہ اوہنوں دے دتی، دوجی روٹی مینوں دین دا، بئی میں پت نئیں سی۔ شدیا، اجے ویاہ لیٹ آ، اجے نہ لائیں۔ شدیا، نہ لائیں یار۔ شدیا، پی لے تھوڑا جیہا۔ اندروں چٹا ہو، تیری ناڑ باہر آوے تے ٹیکا لا۔ شدیا یار، ویسے نا، ایہہ نا ایداں لا کے نا، ایداں، ایداں لایا کر شدیا۔ آئے پورا فٹ آیا ای۔ شدیا، میری گل سن، جے میں ٹیکا لاتا تے فیر 2-3 دن بننے۔ توں یار نشہ کیوں شروع کیتا؟ توں تے چنگا بھلا گورا چٹا اے۔ میں نشہ نئیں سی کرنا۔ فیر؟ سملے دا منڈا نا ملکاں دا، کم تے گیا۔ اچھا۔ بڑھے نوں پتا لگ گیا، مینوں کہندا، "توں نئیں بھوان کم تے گیا؟" ہاں۔ میں کہیا، "ابا جی، اج جمعہ، میں کیوں جاواں؟" صحیح اے، جمعے والے دن ویسے وی چھٹی ہوندی اے نا، جمعے والے دن۔ بڑھا گیا سدھا ای دادی دے منجے کول، اوتھے پئی سی دادی دی جتی، قینچی چپل۔ آہو، اودوں دادیاں پاؤندیاں قینچی چپل ہوندیاں۔ اوہ جدوں بڑھے نے وگاہ تی میرے ماری جتی، میرے وجی آہ۔ اوئے۔ میرے دل نے اودوں فیصلہ کر لیا سی کہ شدیا، ایہدے نالوں نشہ ای بہتر اے۔ شدیا۔ آہ مسئلہ بنیا۔ شدیا، میں حیران آں یار۔ سملے نے پکائی سی دال، سوری۔ صحیح اے۔ سملے نے پکایا سی ساگ۔ صحیح اے۔ اوہ ساگ دے وچ اوہناں نے جدوں پائے نا آلو، آلو پائے ساگ دے وچ۔ اودوں میرا دماغ خراب ہو گیا۔ میں کہیا، جنہاں نوں کھان پین دی تمیز ای نئیں۔ صحیح گل۔ ایہدے نالوں نشہ ای صحیح اے۔ آہ کہانی بنی۔ شدیا ویکھ، اللہ نے ساری مخلوق اک جیہی بنائی۔ نئیں۔ سارے انسان نیں، پر یار جیہڑے بندے غلط راہواں تے ٹردے نیں، اوہناں نوں روکنا چاہیدا۔ جیہڑے نکے نکے نیانے ہوندے آ نا، جدوں جوان ہوندے آ، ماں پیو نوں چاہیدا کہ اوہناں نوں وی ٹائم دین، اوہناں نوں ویکھن، پچھن، اوہناں دے یاراں دوستاں نوں ویکھن، کیہنوں کیہنوں ملدے آ، ایہدی سوسائٹی کیہو جیہی آ، ایہدی محفل کیہو جیہی آ۔ شدیا، پڑھائیاں نالوں بہتا سوسائٹی دا بندے تے اثر ہوندا ای۔ کوئی ماں دے پیٹ چوں نہ چور بن کے آؤندا ای، نہ نشئی بن کے آؤندا ای۔ شدیا، ایہہ جیہڑے یار دوست ہوندے آ نا، ایہہ جیہنوں کہی دا نا چسکا، ذائقہ، اوہ کجھ وی نئیں ہوندا۔ میں نئیں کر رہیا، کجھ وی نئیں ہوندا۔ اوئے، ایہہ گلاں ای بنیاں ہیگیاں۔ اوہ توں چنگا بھلا بھولا بھالا بندہ جیہڑا لگ جاندا، اوہنوں وی لگدا کجھ نئیں ہوندا، ایہہ وی تے کر ای رہیا۔ اوہی یار دوست مڑ کے پیسے لے کے دیندے ای سارا کجھ۔ تے پیسے لین دی خاطر بندہ لوکاں دے پمپ کھولدا، گھراں دے بھانڈے ماں پیو نے کڈے اوکھے بنائے ہوندے۔ وے جدوں توں رونا شدیا، مینوں گل بھل جاندی اے۔ تیرے رون دی وجہ توں نا مینوں گل ای بھل جاندی اے۔ مینوں بڑی مشکل چیتا آیا سی میں کنے بھانڈے چکے آ۔ میں جدوں شدیا پتیلا ویچیا نا، آہو۔ مینوں بڑھے نے کڈھیاں گالاں۔ شدیا، توں نہ وی ویچدا، تینوں گالاں کڈھنیاں۔ کیوں؟ تیری وجہ توں اوہنوں پتا نئیں کنیاں گالاں پین ڈئیاں۔ ایہو جیہے بچے ہوندے ای نئیں دنیا تے، جیہو جیہا توں ہو پیا۔ ہاں، تیرے ورگے بچے جمن لئی تاں درخواست دینی پیندی آ کارپوریشن۔ شدیا، شدیا، ناڑ آپی وکھا دے یار، تیری مینوں کوئی ناڑ نئیں دسن ڈئی بھراوا۔ یار توں نا، سورج ول نوں بانہہ کر ہاں۔ سورج شاید کچھ میں آر پار ویکھاں۔ لے شدیا، میریاں اکھاں سامنے سورج پرے ہو گیا ای، تیری ناڑ نہیں دسی بھراوا۔ چلو ایداں کرو۔ یار میں ایداں پھڑ کے رکھدا، توں ناڑ اتے سٹ ایہدے۔ شدیا، میں تھلیوں ایں کردا۔ میں تینوں اک گل دساں؟ ہاں جی۔ ماں پیو نوں چاہیدا اپنے بچیاں دا خیال رکھن۔ یار شدے، میری ایتھے 10 سالہ سروس آ۔ ایہہ 15 سالاں بعد میں ایتھوں ریٹائر ہو جانا۔ میری ریٹائرمنٹ دے پیسے آیا کرنے، ایہنے بھیجیا کرنے، ایہدے نال میری گل ہوئی اے۔ ہاں جی، ایہہ وی سرکاری بندہ ہیگا۔ تے توں سال کی ہویا ایتھے آیا یار؟ سال پہلے میں تینوں کدی نہیں ویکھیا۔ ہویا پتہ کی اے؟ ہاں جی، کی ہویا جی شدائی؟ بچیاں نے آکھیا، "پاپا جی، اے سی لوا دیو۔" اے سی اوہ جیہڑا اگ سٹدا اے؟ او نہیں۔ یار، اوہ جیہدے چ کپڑے دھوئی دے آ۔ تیرا دماغ نہیں کم کردا؟ ساڈا کردا، ساڈے گھر اے سی سی، اسیں اوہ چ سالن گرم کریدا سی۔ تہانوں پتہ میں ویچیا ای یار اپنے ہتھیں چک کے۔ او جیہدے چ سالن گرم کریدا، اوہنوں اے سی نہیں کہندے۔ ایہہ کیہنوں کہندے یار؟ اوہ وڈے ابے نوں کہندے جیہنوں تایا کہیدا۔ یار، تیرا دماغ نہیں کم کردا۔ یار، آہ لاؤنا ایہدے، ویکھ کداں کم کردا ایہنے کم، ایہہ کم کردا ای۔ میں تینوں ایہہ کہنا۔ کی کہنا؟ میں نشیاں تے لگنا نہیں سی۔ فیر کداں لگ گیا یار؟ میں قسطاں تے اے سی کڈھایا۔ اچھا۔ اوہ گھر لایا۔ گھر لایا۔ اگوں اے سی نے گھروں مینوں کڈھا تا۔ توں اے سی کڈھایا، اے سی نے تینوں کڈھا تا؟ اوہ کڈھایا ایسے طرح ہی آ، وی پہلے دیکھ نا، بجلی دا یونٹ کتھے چلا گیا؟ کتھے چلا گیا؟ اوہنوں سد کے لیا، اسیں ایتھے بیٹھے، اوہ کتھے چلا گیا؟ واج مار اوہنوں، کتھے گیا؟ آٹا کتھے چلا گیا؟ اوہ تے باہو میرے ہتھوں گیا ای۔ مہنگائی نے لک توڑیا پیا۔ بڈھی بچے مینوں مندا چنگا کہندے، اسیں غیرت مند آں۔ نہیں یار شدیا، تے توں گل نہ کر وی تسیں غیرت مند۔ وے جیہڑی گل تیری منن والی آ، آپاں مننی آ۔ ایہو جیہیاں گلاں توں ہن ایڈا وی نہیں میں یار نشے دے وچ، توں مینوں ایہہ ہی کہی جانا وی اسیں غیرت مند آں۔ تسیں ضرورت مند او ایس ٹائم، کیونکہ میں ٹیکہ لاؤنا تے تسیں ہوش پھڑنی اے۔ میں ایہہ کہنا، تسیں نشہ چھڈ کے نا، ہاں جی۔ اسیں نشہ چھڈ نہیں سکدے۔ کیوں بھائی، کی ہویا؟ باہر اسیں پھردے ٹردے آں، پمپ کسے نے لایا ہوندا، کھچی سانوں پھردے آ۔ نہیں یار، جے تیری سائیکل کوئی چک کے لے جاندا، کھچی سانوں پھردے آ۔ یار، اچھا۔ بھانڈے کوئی ویچدا، کھچی سانوں پھردے آ۔ یار۔ تاراں کوئی لاہندا، کھچی سانوں پھردے آ۔ نہیں یار، شدے۔ اوئے، اسیں نشہ نہ کریے، ہور کی کریے؟ نہیں یار شدے، گل نہ کر۔ جے تینوں کھچی پھردے آ نا، تے فیر توں ہی پمپ کھولیا، توں ہی سائیکل چکیا، توں ہی بھانڈے چکے آ۔ کیونکہ جیہڑے ایہہ شیواں چکدے، اوہ بچے نہیں چکدے۔ بچے جیہڑے چکدے آ نا اپنے، اوہ محنت مزدوری کردے۔ شدے، تیرے بچے توں چکے، اوہ تے تیری شکل ویکھ کے ڈر جاندے آ شدے۔ اور تینوں میں اک گل دساں، آہ ٹیکہ جیہڑا اے نا، ایہہ تینوں بعد چ لاؤنا وا، تاکہ توں بعد چ بے ہوش ہوویں۔ شدے، توں جدوں پہلے بے ہوش ہو کے آیا پیا ہونا نا، تے مینوں ایداں ہی لگدا کوئی قبر کھل گئی اے۔ ہن ہور سن۔ کی ہویا؟ میرے محلے دی 6 نمبر گلی چ پمپ باہر لگا۔ تیرے محلے دیاں گلیاں ہی تن آ یار، 6 نمبر کتھوں آ گئی؟ چلو تن تے چلو پمپ کھل گیا کسے گلی چ۔ شدے، کاہدے نال کھولیا پمپ؟ چھینی ہتھوڑے نال۔ شدے، تے آہ تیرا اپنا منہ رینچ ورگا ای یار۔ اوہنوں دندی وڈھ کے ایں نٹ گھما دینا سی، انج کھلنا سی۔ دیگی لوہے دا توں آپ ایں یار، تے توں ہی چھینی ہتھوڑیاں نال پمپ کھولن ڈیا۔ ٹکر مارنی سی، پمپ دے دو پیس ہو جانے سی۔ میں ایہہ کہنا، رات ہون والی آ۔ ہاں۔ کوئی سالا ہور ہی نہ کھول کے لے جائے۔ توں ڈھلا کر رہیا سی پمپ؟ ڈھلا میں کر آیا، میں کیہا گھر والیاں نوں ٹائم دے تا، پانی پونی بھر لو۔ ایہہ دنیا سانوں کیوں روکدی اے نشے توں؟ ویکھ یار، سانوں برا لگدا وا جدوں روکدے، پر کہندے تے صحیح او سوہنیا۔ روز اسیں اپنی زندگی دے دن گھٹاؤندے آں۔ آہ مریاں دے نال ایتھے مر کے سوں جاندے آں۔ چنگے بھلے جیندے تردے پھردے لوک کماں تے جاندے، اسیں اوہناں لوکاں ورگے نہیں رہے ہن۔ پتہ ای کیوں شدیا؟ ماں پیو نے ساڈی اوہ کیئر نہیں کیتی، سانوں پچھیا ای نہیں اسیں کیہڑے یاراں دوستاں چ پھردے آں۔ اوہناں کول ساڈے جوگا ٹائم ای نہیں سی۔ تے جدوں اوہناں the time ساڈے لئی نکلیا، ساڈا ٹائم مک گیا سی۔ آہ ساڈے خون چ رچ رچ گیا سی۔ فیر اوہناں دے روکیاں وی کتھے رکدا ای بندہ بھائی۔ اینیاں ہن توں بجھارتاں نہ پائی جا۔ ایڈا توں سعادت حسن منٹو۔ یار، جیہڑا میں پمپ کھولیا، اوہ ہور ای نہ کوئی لے جائے۔ یار، میں تے اوہ ٹائم نال جا کے کھولاں۔ آ چھیتی، میں تیرے نال اوتھے ہتھ پاؤں گا ای یار۔ ایڈی چھیتی پمپ تیرے کول کھلدا؟